حسن امام دی۔ سردار میریا مڑ ساڈی جوڑی پتراں دی۔ ہاں، ساڈا حضرت امیر مسلم انہاں شہید کیتا وچ کوفے دے۔ مینوں ظاہرے ڈسدی اے چھت مکان دی۔ سردار میریا مڑ ساڈی جوڑی پتراں دی۔ حارث پلیت من دریا دے اتے نال بے دردی دے کوندا رہیا، مینوں وجہ نہیں کھاندی رہندی اے چھک ارمان دی۔ سردار میریا مڑ توں چھوڑ دتا وطن مدینہ۔ میں تینوں آکھیا اے نگری اے تیرے نن نبیاں دے شاہ سلطان دی۔ سردار میریا مڑ نہ تینوں پڑھن نہ دتی حج مکے دی۔ تے تاں کائی نہ آئی منی گل غلام دی۔ سردار میریا مڑ حر تیرے گھوڑے دے چبو نوں ہتھ چا گھتیا۔ جے کدی مینوں چھٹی چا دیندو، میں چٹھی چھڑدا لکھ چلان دی تے تیری میں منت کرینا، توڑے ہن تاں پابندی چا لا وفادار دے بندیوان دی۔ میں وی آ تیری منت کریندا توڑے ہن تاں پابندی چا لا وفادار دے بندیوان دی۔ بندہ مثال کانچ دی ہویا، بجنا نال ٹھکور دے کوڑیا، کدوں جلوے ساٹ میدان دی۔ اے حاضر کائی کے کلمہ دین دا، نیکاں جنات نوں جاونا، لاج تینوں اے سوہنیا، او دیوان دے اتے کھلے داد غلام دی۔ واہ کوڑا واہ، علی حیدر۔ واہ کوڑا واہ، واہ کوڑا واہ۔ اللہ مالک نوں کریے یاد ہمیشہ، جیں نال قدرت دے کن فرمائے چا۔ غازی عباس آکھیا، میں نہیں پٹیندا خیمے، اے میں نال اپنے ہتھاں دے لائے چا۔ پیر امام حسین چپ کر کے ہٹیا۔ رو رو کے۔ آیا وچ خیمے دے، زارو زار پیا روندا تے اکھیں چ ہنجو دے نیر لڑھائے چا۔ دائی حفیظہ روندیاں ڈٹھا ہے پیر حسین نوں۔ آئی اے کول زینب خاتون دے، آکھے بھرا تے روندا بیٹھا وچ خیمے دے۔ اللہ جانے او کیہی گل توں روح گھبرائے چا۔ زینب خاتون آکھیا، کی ہویا اے ویرن؟ توں کیہی گل توں دل گھبرائے چا؟ پیر امام حسین فرمایا، غازی نہیں پٹیندا خیمے، میری آنکھ دے اتے متھے نال چوب دے لائے چا۔ زینب خاتون آکھیا، جا آکھ غازی مولا نوں، پٹ لئے خیمے اودوں راضی ہوسی جدوں میں قنات توں باہر قدم اٹھائے چا۔ غازی عباس ہتھ کمر تے رکھ کے اٹھیا تے رو رو کے اکھیں چوں نیر لڑھائے چا۔ آیا کول پیر امام حسین دے، ہتھ بنھ کے قدماں تے سیس نوائے چا۔ مڑ آہدا، تساں بھین بھراواں اج میرے سارے مان مکائے چا، پر ہک الامہ تیری ماں نوں میں ضرور دیساں دینہہ قیامت نوں۔ وچ پابندیاں دے پتر تیرے او میری حیاتی دے دینہہ کھپائے چا۔ او تینوں ضرور آکھسی میرے شہباز، وچ وفا دیاں پنجریاں دے ڈھک لیا نہیں، او توں انہاں دے کیوں قیمتی پر کٹوائے چا۔ میری تاں نبھ ویسی اللہ تیرے، میری تاں نبھ ویسی سردار میرے اللہ تیرے نانے نبی دا دین بچائے چا۔ میری تاں نبھ ویسی سردار میرے، توں کیوں باپ حضرت علی دے زور لکائے چا۔ او میری تاں نبھ ویسی سردار میرے، اللہ تیری او۔ واہ، کوڑا واہ، وڈی ہے یار۔ ہاں، جیہڑی کوئی کہ کلمہ دین دا۔